کرنا چاہتا. ہن جناب امیر معاویہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہما یہ دوویں صحابی مدینہ منورہ آ گئے نے. آ کے کی کیتا ساریاں دا اجلاس اکٹھا کیتا ہے, ایک میٹنگ کیتی ہے. کہن لگے او مدینے والے او باغیو تہاڈا اعتراض ہے کہ عثمان اپنے رشتہ داراں دے نال خرچ انہاں تے خرچ بڑا کردا ہے. اے تے دسو اے دے اندر پوری گل کیڑی ہے؟ رشتہ داراں تے خرچ کرنا تے آمنہ دے لال دی سنت ہے, میں ابو بکر دی سنت ہے, اے تے عمر دی سنت ہے. باقی کھڑے ہو گئے کہن لگے عثمان انج کر مصر دا جڑا گورنر ہے عبداللہ اینو ہٹا دے تے اے دی جگہ کسے ہور نو گورنر بنا دو. عائشہ فرمان لگیاں امیر المومنین جی اگر اے کہہ ہی رہے نے تے انہاں دی گل مان لو, حضرت عبداللہ نو ہٹا کے کسے ہور نو گورنر بنا دے. وہ حضرت علی نے بھی یہی مشورہ دیتا تے حضرت عثمان غنی فرمان لگے ٹھیک ہے. انہاں کی کیتا ایک خط لکھیا مصر دے لوگاں نو کہ میں محمد بن ابو بکر نو مصر دا گورنر بنا رہا وا. تے عبداللہ بن سبا بے ایمان جیڑا ہے انہیں کی کیتے دل اندر سوچدا ہے, کہن لگا اگر اینجی حالات ٹھیک ہو گئے تو کی فائدہ. انہیں کی کیتا کہ مدینے دی نا مور لئی اور مدینے دا پیڈ لیا, او دے اوپر انہیں خط لکھ چڑیا مصر والیاں نو کہ محمد بن ابو بکر اپنے ساتھیاں دے نال آ رہا, خط لے کے گورنری دا انج کریا جے نو قتل کر دیو. او خط رستے اندر کافرے لگا, انہاں آکھیا کہ خط حضرت عثمان نے لکھیا تے ساڈے نال دھوکھا کیتا. اینا کی کیتا مصر جان دی بجائے واپس مدینہ منورہ آ گئے تے حضرت عثمان تے الزام تراشیاں لگانیاں شروع کر دیتیاں نے. جناب عثمان فرماندے نے لوگو ایک خط میں نیچے لکھیا, قسم رب کعبہ دی ایک خط دے بارے مینوں نہیں پتا. کہن لگے اپیڈ مدینے دا ہی ہے نا, مہور بھی مدینے دی یہ ہاندے نے ہاں ہاں گل اندر جھوٹ کوئی نہیں, لیکن میرے کو قسم لے لو ایک خط میں نیچے لکھیا. جناب علی فرمان لگے اگر جناب عثمان ایک قسمہ دے رہے نے تے پھر گل مننی چاہیے کہ جناب عثمان اس خط دے بارے کوئی نہیں پتا. لوگو ویکھو جناب عثمان انج مسجد نبوی دے ممبر تے خطبہ ارشاد فرمان واسطے تشریف لے آئے نے. باغیاں نے مسجد دا امن تباہ کر دیتا ہے, کھڑے ہو گئے نے کہن لگے عثمان خطبہ چھاڑ دے, اسی تیری گل نہیں سننا چاہتے ہیں, اسی تیرے پیچھے نماز نہیں پڑھنا چاہتے ہیں. اینا کی کیتا ایک بے ایمان کھڑا ہویا ہے. جناب عثمان دے ہاتھ دے اندروں انہیں چھڑی چھین لئی ہے تے مسجد نبوی دے سیم دے اندر جا کے انہیں اس چھڑی دے دو حصے کر دیتے نے. حضرت عثمان دیاں کھانچوں انسو آگے نے, کہن لگے او باغیو میں عثمان دا حیا نہیں کیتا, اے چھڑی تے ہووے جنوں میرے پیغمبر پکڑ کے خطبہ دیندے رہنے, اے چھڑی تے ہووے جنوں میرے صدیق پکڑ کے خطبہ دیندے رہنے, اے چھڑی تے ہووے جنوں پیارے فاروق نے پکڑیا تے خطبہ ارشاد فرما رہنے. تسی اس چھڑی نو بھی توڑ چھڑیا. انجاں کی کیتا باغی کھڑے ہوئے نے, جناب عثمان تے پتھر برسانے شروع کر دیتے نے. لوگو آج کوئی خطیب خطاب کردا, لوگ سبحان اللہ دی داد دین دینے, لوگ پتھر پھول دیاں پتیاں برسام دینے, اے بھی تے ایک خطیب خطاب کردا, لوگ پتھر برسا رہے نے. جناب عثمان زخمی ہوئے بے ہوش ہو کے زمین تے گر پے نے. آپ نو اٹھایا گیا ہے تے آپ دے گھر دے اندر پہنچا دیتا گیا ہے. باغیاں نے اعلان کر دیتا ہے, کہنے لگے خبردار کوئی عثمان نہ ملاقات نہ کرے, کوئی عثمان دے گھر اندر نہ جائے. جناب عثمان دے گھر دا محاصرہ کر لیا گیا ہے. انہاں اعلان کیتا ہے کوئی عثمان نو پیرے روما تو پانی نہ پہنچائے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر قید بند
ہو گئے نے تے وقت گزردا گیا ہے. اچھا جڑے بندے نے چھڑی توڑی سی نا 1 سال گزریا اللہ دا عذاب آیا اینو بیماری پئی جسم کھور دی اسے بیماری نال یہ مریا ہے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اپنے گھر اندر موجود نے تے لوگو ویکھو تے صحیح نا اگر اج کوئی آکھے امام علی مقام جناب حسین رضی اللہ تعالی عنہ انہاں دا پانی 3 دن بند کیتا گیا میں کیا ٹھیک ہے او 10 دن بھی کیتا جائے تے ٹھیک ہے او یار ادھر بھی تے ایک مظلوم ہے 40 دن گزر چکے نے جناب عثمان غنی باغیاں نے پانی بھی بند کر چھڈیا. ایک دن اپنے گھر دی چھت تے آئے نے تے باغیاں نال مخاطب ہو کے فرمان لگے او باغیوں اج کس کھوہ دا پانی عثمان تے بند کر دے پے ہو. میرے مصطفیٰ نے فرمایا سی ابیر روما جیڑا خرید کے مسلماناں لئی وقف کرے گا میں محمد دے جنتی ہون دا اعلان کر دیواں گا. میں عثمان نے کلے اس کھوہ دی قیمت ادا کر چھڑی سی اج کس مسجد نبوی تے پابندیاں لگا رہے ہو. میرے مصطفیٰ نے فرمایا سی لوگوں جیڑا مسجد نبوی دی جگہ خریدے گا میں او دے جنتی ہون دا اعلان کر دیواں گا. میں عثمان نے کلیوں دی قیمت ادا کیتی سی. جناب عثمان باغیاں نے ایک ہی رٹ لگائی ہے عثمان خلافت چھڑ دے کہن لگے اے خلافت مینوں آمینہ دلال نے عطا فرمائی ہے. آقا فرماندے نے عثمان اللہ تینوں خلافت راشدہ عطا کرے گا. لوگو ویکھو تے سینا ہن وقت گزرد گیا 35 ہجری ہے 18 ذوالحج جمعہ دا دن ہے تے حضرت عثمان غنی اپنے گھر اندر تشریف فرمان ہے تے اپنی بیوی سیدہ نائلہ نو کہن لگے نائلہ اج جمعہ دا دن ہے ایک لباس مینوں دھو کے دے میں پا لواں. سیدہ نائلہ فرمان لگیاں اے میرے سر دے تاج تسی تے جمعہ پڑھن بھی نہیں جانا پابندیاں لگ چکیاں نے تے اے لباس کی کرنا ہے. کہن لگے جمعہ الدن صاف لباس پہننا تے میرے پیغمبر دی سنت ہویا کر دی ہے. تے نال فرمان لگے نائلہ میں روزہ رکھ لیا ہے. سیدہ نائلہ فرماندیاں نے روزہ نہ رکھو ہو سکتا انہیں دن گزر گئے نے کوئی پین واسطے کھان لی کوئی چیز آجے. فرمان لگے نائلہ گل اے میں ستا سا آجی آمینہ دلال میری خواب اندر آئے نے. بعد اندر لکھا ہے کہ ابو بکر عمر بھی نالے تے آقا فرماندے نے عثمان آج روزہ جیڑا ہے ساڑھے کو آ کے افطار کرنا ہے. جناب عثمان نے لباس پہن لے آئے تے محمد بن ابو بکر جیڑا ہے چند ساتھیاں دنال حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا گھر جیڑا ہے نا اے دی پچھلی دیوار پھیلان کے گھر اندر داخل ہو گیا ہے تے آ کے حضرت عثمان دی داڑھی مبارک نو پکڑ لیا ہے تے زور نہ کھچ دے پیا. جناب عثمان فرمان لگے محمد کاش اج تیرا باپ ابو بکر ہوندا میں ویکھدا تو کیویں اے حرکت کردا ہے. انہیں اے گل سنی نا تے چھڈ کے پیچھے ہٹ گیا. اس تو بعد ایک باغی اگے بڑھیا ہے انہیں جناب عثمان تے وار کیتا ہے. حضرت عثمان دیاں کن پٹیاں تے وار ہویا ہے. قرآن کھلا ہے تے خون دے قطرے قرآن تے گرے نے جا کے تے جناب عثمان پڑھ دے نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. او گرے نے خون دے قطرے قرآن نے سمیٹے گرے نے خون دے قطرے قرآن نے سمیٹے. فَسَيَكْفِيكَهُمْ دے بستر تے جا کے لیٹے او کردار تلاوت ہر قطرہ با وفادا
اب شان ہے ودایا سکھیاں دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان باہیاں دا ایک ہور باغی اگے بڑھیا ہے انہیں تلوار ماری ہے جناب عثمان زمین تے ڈگ پینے اے بے ایمان لتاں مار دینے پہ جناب عثمان جام شہادت نوش کر جام دینے انا للہ و انا الیہ راجعون اینا ظالمہ نے پابندی لگا چھڑیے کہنے لگے خبردار کوئی جناب عثمان دا جنازہ نہ پڑھائے وقت گزردہ گیا لوگوں ویکھو وقت امیر المومنین دی میت کار اندر پئی ہے پابندیاں لگ چکیاں نے باقی پورے مدینے دے اندر پھیل گئے نے نبی دے شہر دا امن تباہ کر دیتا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی لاش میت مبارک جیڑی ہے کار اندر پئی ہے تے جدو وقت گزریا ازواج متحرات کہن لگیاں اسی خود میدان اندر آ جاندیاں اگر باغی باز نہیں ہوندے اے نہ سوچیا کہ اگر ام المومنین میدان چ آئیاں حالات خراب ہو جان گے انہاں نے رات دے اندھیرے اندر دفن کرن دی اجازت دے دیتی ہے ایک جگہ حش کوکس دا نام ہے اے جیڑی جنت البقیع دا قبرستان ہے اے دے نکر تے ایک جگہ ہے جناب عثمان نے خود خریدی ہے اپنی جگہ اس جگہ تے دفن کرن دی اجازت ملی ہے رات دی تاریکی دے اندر جناب عثمان دا جنازہ اٹھایا گیا 17 یا 18 نوجوان نے جنازے دے اندر لوگوں اج کسے خطیب دا جنازہ گزرے اج کسے عالم دین دا جنازہ گزرے لوکی پھول دیاں پتیاں نشاور کر دینے وقت امیر المومنین دا جنازہ جا رہے ہیں عثمان بن عفان دا جنازہ جا رہے ہیں میرے پیغمبر دے دورے دماد دا جنازہ جا رہے ہیں اے اوس عثمان دا جنازہ جا رہے ہیں میرے مصطفیٰ نے فرمایا سی لوگوں عثمان تے اوے کہ جدا حیات آسمان دے فرشتے بھی کر دینے جنازہ جا رہے ہیں باغیاں نے پتھر برسان شروع کر دیتے نے جناب عثمان دے جنازے تے پتھران دی بارش کی گئی ہے تے رات دی تاریکی دے اندر حضرت مطعم بن جبیر یا حضرت زبیر نے جناب عثمان دا جنازہ پڑھایا ہے تے اس بقیع الکرکت دا قبرستان جیڑا ہے ادھر سائڈ تے ایک جگہ تے حضرت امیر المومنین جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دفن کر دیتا گیا ہے اور لوگوں ساڈا پیغام ہے ایک نہیں جے 4 دختران رسول نے ایک نہیں جے 4 دختران رسول نے زینب رقیہ کلثوم بطول نے زینب ابو العاص فاطمہ علی نو دتیاں رقیہ کلثوم غنی نو او تیسرا خلیفہ سچا غنی عثمان نے منیا جنوں بھی علی نے سلطان آقا دے مصلی اتے آیا عثمان او ٹولا ابلیس والا بڑا پریشان ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں او بیویاں عثمان دیاں سونے نبی دیاں ہیں آوازوں دیئے اللہ فرمان دینے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ
اللہ فرماندے نے لوگوں جہڑے بندے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جان قتل کر دیتے جان فرمایا انہاں نو مردہ گمان نہیں کرنا بلکہ او زندہ نے اپنے رب دے کولو رزق پا رہے نے اس واسطے اللہ کولو دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دیاں زندگیاں تے عمل کر کے اللہ زندگی گزارن توفیق عطا فرمائے صدق